میرا دین تے ایمان صحابہ کہہ دو سبحان اللہ توحید و رسالت دا تعارف دے وکیل توحید و رسالت دا تعارف دے وکیل اسلام دی سچائی دی اصحاب دلیل ہے اسلام دی سچائی اصحاب دلیل ہے محفوظ کی تحصیل چے محفوظ کی تحصیل چے قرآن صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ میری جان صحابہ میں نے کہنا ہے میری جان دوسرا کہنا ہے صحابہ جنہا مندہ اچھی کہنا ہے صحابہ میری جان صحابہ میری شان صحابہ میرا ایمان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ اور ہیرو یرموک انہیں احد و بدر دے غازی بھی مجاہد بھی جانباز نظر دے اللہ اکبر توجہ کرنا ہیرو یرموک انہیں احد و بدر دے غازی بھی مجاہد بھی جانباز نظر دے جانباز نظر دے جل جل کے انگارات جل جل کے انگارات کتنی جان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ میری جان صحابہ میری شان میری آن صحابہ میرا ایمان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ کہہ دو سبحان اللہ معراج کے حوالے سے چند شعر پیش کرتا ہوں شاعر کہتا ہے